او تیرا بھلا ہووے، رش ای بہت آ ایتھے، واری کداں لینی اے؟ اچھا، کرنا کچھ۔ او بھائی، کی حال آ؟ ہاں جی، ہاں جی، ٹھیک ٹھاک جی۔ ایتھے بھائی کون اصل حمام والا توں بننا نا؟ آہو، آپ ای۔ او یار بندہ، او دراصل وڈا بھائی باہر آ نا، اوہ کہندا وا کوئی چنگا جیہا حجام بندہ لبھ کے بھیجو تے ایتھے ڈرائر دی نوکری، 8-10 لکھ روپیہ تنخواہ ہونی اے۔ تے اوہ انگلینڈ ہوندے بھائی، انگلینڈ۔ اچھا، اچھا۔ تے اوہ کہندا بئی کوئی اچھا ہووے تے کوئی ہے پنڈ دے وچ تہاڈی تک چ اچھا؟ اسیں ماشاءاللہ سیزن فٹنگ کردے آں، پتہ لگ عوام بڑی بڑی دوروں آؤندی اے۔ تہاڈے کول؟ ہاں جی۔ نام اے تہاڈا؟ تے کی کی چاہیدا مینوں باہر جان لئی؟ او یار، تسیں سانوں سیمپل دیو نا۔ آہ تسیں آہ ویکھو نا، میرا خط کرنا تھوڑا تھوڑا۔ ہاں جی۔ ٹھیک آ، وال تھوڑے سیٹ کر دینے آ۔ کوئی مسئلہ ٹھیک آ، نہیں۔ تے آپاں نوں پتہ لگ جانا وا۔ بھائی، ایہہ نائی نہیں اے، ناڑیاں کڈھن والا بھائی آ۔ نہیں یار بھائی۔ نہیں، اوہ دراصل نا اوہ کہندے بئی سانوں اچھا نائی چاہیدا۔ اللہ، تہانوں پتہ لگ جاؤگا۔ بہہ جا، بہہ جا، کردے کم۔ اوہناں نے دراصل سلیکٹ کر لینا وا۔ ٹھیک ہو گیا جی۔ باہر لے جاؤں گا نا؟ میں باہر اوتھے 8-10 لکھ روپیہ تنخواہ، جاندے تنخواہ لگ جانی اے۔ اوہ بس اوہناں نوں چاہیدا نا زبردست جیہا کم۔ وال ماری۔ خط وی کرنا؟ ہاں، خط وی، خط وی تھوڑی جیہی رکھ کے۔ لو جی۔ ٹھیک ہو گیا، دیکھو چیک کرو۔ واہ، بہہ جا، بہہ جا، کردا بھائی۔ فرسٹ کلاس ہو گیا یار، واقعی تیرے ہتھاں دے وچ کمال آ۔ پاسپورٹ ہے وا؟ ہاں جی، پاسپورٹ ہیگا میرا۔ بس فیر تیرا ویزا لگا رہ، ٹھیک آ؟ میں ہن جا کے تینوں دسدا واں۔ ہن نا میں شام نوں فیر آؤں گا، توں اپنا پاسپورٹ لیا کے رکھیں۔ تیرا ایتھے فلائٹ ہون نوں، ٹھیک ہو گیا؟ ٹھیک ہو گیا۔ چلو۔ ہاں، کہندے آ مٹی نہیں آؤندی ہیگی۔ اوئے آہ ٹرک لاؤ، کنی جلدی ماجیک ہور آؤ کدوں۔